کر کے اسا سارے توفیق عمل رفیق فرمائے۔ آقا دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی لاڈلی امت بحیثیت مسلمان اسی اس عقیدے دے پابنداں کی موت برحق ہے۔ موت ایک اٹل حقیقت ہے اور ایسی حقیقت ہے کہ جس تو انکار بھی نہیں اور راہ فرار بھی جی اگر کوئی انکار کردہ بھی رہے بے شک ساری زندگی انکار کردہ لوے لیکن جدو وقت مقرر ہونا ہے اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون کہ ایک گھڑی بھی ایک ساتھ بھی وہ وقت اگے پچھے نہیں ہو سکتا نہ اس تو پہلے موت آ سکتی اور نہ اس تو پچھے آ سکتی۔ اس حوالے دلال خلیفہ دوم مراد رسول کریم سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا ایک فرمان میں عرض کر دینا آپ نے صحابہ کرام نے ساتھیاں نے عرض کی تھی آپ دے دور خلافت دے اندر کہ حضور حالات درست نہیں تے آپ اپنے نال محافظ رکھا کہ کیتا کرو تھوڑا جے بولو آپ نے جواباً ارشاد فرمایا میرے نال محافظ ہے۔ سبحان اللہ۔ ساتھیاں نے عرض کی تھی سرکار نظر کوئی نہیں آندا اسانو تے کوئی بندہ تو ساڑھے نال کدے نظر نہیں آیا راتاں نو بھی آپ اکلے اٹھ کے تے سفر فرما رہے ہوندے اور شہر دے اندر گشت کر رہے ہوندے ہو لوگاں دی خبرگیری کر رہے ہوندے ہو تے حالات درست نہیں آپ نے فرمایا میرے نال محافظ ہے۔ پوچھا کیڑا محافظ ہے فرمایا میری موت میرا محافظ ہے۔ او کس طرح فرمایا جدو تک موت نے آنا نہیں اس وقت تک میں نے کوئی مار نہیں سکتا جدو موت آ گئی کوئی بچا نہیں سکتا اس تو بڑا اور کیڑا محافظ کی ضرورت ہے۔ اگر اے گل آج دے لوگاں نو سمجھ آ جائے جڑے کہ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دیا مثالاں بھی دیندے نے اور جنہاں دے ذہناں دے گل اندر ایک گل بیٹھ گئی ہے کہ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی تعلیمات تے عمل کر کے کامیابی حاصل کی جا سکتی ہے اور ملکی نظام نو بہتر طریقے نال چلایا جا سکتا ہے تو پھر انہاں دے واسطے آپ دا اے فرمان بھی مشعل راہ ہے کہ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اتنا پروٹوکول کدے نہیں سی رکھا۔ ایک اور گل آپ دی کہ آپ ایک دفعہ ملک شام تشریف لے گئے واپسی تے آپ جا رہے نے تے باقی ساتھیوں نالو الگ ہو کے نا تے آپ نے غیر معروف رستہ اختیار فرمایا تے ساتھیوں نے حکم فرمایا تسی جاؤ تے میں اس رستے تو آندا آپ اگے گئے جنگل بیابان ہے تے ایک مائی صاحبہ چھوٹی جی جھگی بڑھا کے بیٹھیاں نے اس دے اندر آپ نے علیہ السلام کی تے سلام دعا کر کے حالات پوچھ کے تے فرمایا اماں جی گل دسو کہ جڑے تو ساڈے خلیفہ نے عمر جنہاں دا نام ہے انہاں دے بارے تو ساڈا کی خیال مائیہ رہنے نہیں پتا کہ میرے کو سوال کرنے والا کون ہے پوچھنے والا کون ہے انہوں نے فرمایا لوگ کہندے نے کہ عمر اچھا بندہ ہے۔ مائی صاحبہ نے اپنے خیالات کا اظہار فرمایا کہ لوگ کہندے نے کہ عمر اچھا بندہ ہے میں بھی کہندی عمر اچھا لیکن میں نو ایک گلہ ہے۔ فرمایا دسو اماں جی کی گلہ ہے؟ اماں جی نے عرض کی تھی میں نو گلہ ہے کہ عمر نے آج تک میرے کو پوچھا نہیں کہ تو ساڈا کی حال ہے کس حال ہے تسی رہ رہے ہیں۔ سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اماں جی تسی دسو تسی اتنے دور دراز مقام تے مدینہ منورہ تو اتنا دور بیٹھے ہو ایک چھوٹی جی کٹیا ایک چھوٹی جی جھگی بنا کے بیٹھے ہو عمر نو کی خبر ہے تسی کتے ہو کس طرح حال پوچھے؟ مائی صاحبہ نے جڑا جواب دیتا نا اس دور دے اندر اس سنہری پانی نہ لکھن دے قابل ہے مائی صاحبہ نے فرمایا جے اگر عمر نو میرے حالات دی خبر نہیں کہ میں کس حالات چاہتے پھر اساڑے تے عمر نو حکومت کرن دا بھی کوئی حق حاصل ہے۔ سبحان اللہ۔ پھر آج دے لوگاں نو بھی ویکھ لو جڑے ساڈے سراں تے مسلط نے اور اس دور نو بھی ویکھ لو تو حضرات گرامی قدر میں وہ گل سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے وہ عرض کیتی سی کہ آپ نے فرمایا میرے نال محافظ ہے اور میری موت میرا سب تو بڑا محافظ ہے اور موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ جس تو مسلمان تے موت تے قائل ہے نہیں ہیں جڑے غیر مسلم نے جڑے خدا تعالیٰ دے منکر نے وہ بھی موت دا انکار نہیں کر دے بلکہ اس گل تے سارے متفق نے کہ موت نے آ کے رہنا تو پھر جڑا کم ضروری ہوئے حضرت رومی کشمیر میاں محمد عارف کھڑی رحمت اللہ تعالیٰ علیہ نے بڑی بہترین گل کی تھی آپ فرماندے نے کہ دریا ہوئے تے بندے نے دریا کراس کر کے پار جانا ہوئے تے دو طریقے نے یا بندے نو تیرنا آندہ ہوئے یا اگر کوئی کشتی ہے تے اس دا کرایہ بندے دے کول ہوئے یا جڑا کشتی چلان والا ہے ملا ہے اس دے نال کوئی تعلق
तारुफ होवे, कोई जान पहचान होवे, कोई संगत यारी होवे कि वो मुफ्त च ले जाए। तीसरा तरीका इस तो इलावा और कोई नहीं। आपने फरमाया नाश नाही नाल मलाहा, पल्ले नहीं मजदूरी कि जड़ा मल्लावे जड़ा किश्ती चलान वाला है, दरिया तो पार लैके जान वाला है, उसके नाल कोई ताल्लुक वास्ता, कोई जान पहचान ना अश नाही नाल मलाहा, पल्ले नहीं मजदूरी। कौन चढ़ावे पार बंदे नू जाना कम जरूरी। पर मैं जाना भी जरूरी है तो बंदे नू कौन पार चढ़ाएगा? फिर उसका तरीकेकार है कि बंदा उस सफर की अपनी मुकम्मल तैयारी करी और तैयारी की फिक्र आखिरत कर ले, अपनी मौत नू याद करे। करीम आका अलैहिस्सलातु व तस्लीम दे फरमाने आली शान दा मफहूम है। मेरे करीम आका ने इरशाद फरमाया, मेरे गुलामों लज्जात नू खत्म करने वाली चीज नू बहुत ज्यादा याद किया करो। सहाबा कराम ने अर्ज की, या रसूल अल्लाह या नबी अल्लाह केड़ी चीज है? फरमाया वो मौत। चंद दिन कबल मैं किताब का मुताला कर रहा था ते उसके अंदर एक महल की तस्वीर बनी हुई सी। वो जेड़े मुसन्निफ सन उन्होंने एक बड़ी बेहतरीन गल लिखी। उन्होंने लिखा, कहने लगे असानू नहीं मालूम कि ये जेड़ी तस्वीर है ये महल किस मकाम ते वे, किसने बनाया और कितने ज़ौक़ और शौक और कितनी मोहब्बत ने नाल उसने बनाया। बनाने वाला चला गया, मकान हाले तक मौजूद है। बनाने वाले ने कितनी मोहब्बत के नाल बनाया होगा। उन्होंने फिर उसे थोड़ा जिहा तबसरा लिखा, कहते ने अगर असी इस मकान नू मद्दे नजर रख के अपनी जिंदगी का रास्ता मुतय्यन कर लवीए कि जिस तरह इस मकान नू बनाने वाला मकीन आज इसके अंदर नहीं मकान मौजूद है, तो जड़े मकान असी बना रहे हैं सदा असां भी उत्थे नहीं रहना। तो फिर जिस मकान के अंदर सदा रहना है ना, जिस मकान के अंदर ता क़यामे क़यामत रहना है और जिस मकान तो उठ के क़यामत की तरफ जाना है, वो मकान साडा कबर है। असी उसनू बेहतर करने की तरफ लग जाएंगे। और कबूर की ज़ियारत करने का हुक्म भी इस वास्ते में, नमाज़े जनाजा के अंदर जान का हुक्म भी इस वास्ते में कि तुसी जाके इबरत हासिल करो कि देखो साडे तो बहुत ज्यादा बेहतर, साडे तो बहुत ज्यादा मालो दौलत रखने वाले, साडे तो बहुत ज्यादा हुस्न जमाल रखने वाले, साडे तो बहुत ज्यादा ताकत कुव्वत और रिश्तेदारियां और तल्लकदारियां रखने वाले अगर इस दुनिया के अंदर नहीं रहे तो रहना मैं तो तुसां भी नहीं। जो आयात बय्यिनात सिर्फ दो में उस वक्त तिलावत की सन। इरादा मेरा है कि मुकर्रर वक्त तक इंशाअल्लाह ताला मैं सूरह मुबारका सूरह इन्फितार दे जो तिलावत है और तर्जुमा चंद गल्लां अर्ज कर दियां ताकि मेरी और तुसाडी बख्शी दा सबब बन जाए। और अगर मैं खुद अगर कोई एक बंदा भी उस पे अमल कर लवे तो मेरी बख्शिश के वास्ते वो ही काफी होगा। अल्लाह करीम अमल की तौफीक अता फरमाए। इरशाद रब्बानी फरमाए, इज़ समाउ फतरत, क़यामत का मंजर बयान फरमाया, कुर्ब क़यामत का कि जदों क़यामत आएगी की होगा। फरमाया जब आसमान फट पड़े, आसमान ते बादल होने ते सिर्फ गिरज हो गए, साडी की हालत होंदी। जोर दे नाल अगर बदल दे अंदर गिरज पैदा हो जाए जिसमें असीं कहंदे बदल गज रहे अपनी जुबान दे अंदर, ते मेरी तो साडी की हालत होंदी। जिस तरह बिजली गिरदी बिजली पैंदी ते बदल दी जिहड़ी आवाज होंदी है साडे कोलों बर्दाश्त नहीं होंदी। ते जे अगर आसमान ही फट जाए, इज़ समाउ फतरत, और जब आसमान फट पड़े, व इज़ल कवाकिब इंतसरत, और जब तारे झड़ पड़े। किसी किसी दिन लोग कहते हैं ना कि सितारे जमीन के बहुत करीब आ गए, रोशनी ज्यादा होवे ना सितारे दी, अंधेरी रात होवे, इस तरह महसूस होता कि सितारे जमीन के करीब आ गए ने। ते जे हकीकत दे अंदर सितारे आसमान तो झड़ के जमीन ते आ जान फिर साडी की हालत होगी। क्योंकि असा ने कुरान मजीद नूं सिर्फ बना लिया है घर दे अंदर बे बरकत ही आ गई तो लबानों बुलाओ कुरान मजीद पढ़ो बरकत आ जाएगी। बंदा बीमार हो गया यासीन शरीफ का खत्म करा लो, ओदी बरकत दे नाल ओनू शिफा मिल जाएगी। बंदा फौत हो गया कुरान मजीद पढ़ के ओनू इशाले सवाब करो, सारियां गल्लां दुरुस्त ने। लेकिन क्या कुरान मजीद सानू जिंदगी दा रहन सहन नहीं दसदा? जे अगर बरकत कुरान मजीद पढ़न दे नाल घर दे अंदर दूसरा बंदा आगे पढ़े तो उसके पढ़न नाल बरकत आ सकदी, ते मैं अपने घर दे अंदर खुद कुरान पढ़ां ते बरकत नहीं आवेगी।
کدے توجہ کی تھی اس گل تے جے اگر مدارس دے طلباء آ کے میرے والدین دے واسطے میرے عزیز و اقارب دے واسطے قرآن مجید پڑھ کے ایصال ثواب کرن تے گھر دے اندر انہاں دی قبر دے اندر انہاں نوں راحت مل سکدی تے انہاں والدین دی اولاد خود قرآن پڑھ کے انہاں واسطے دعا کرے کیا انہاں نوں راحت نہیں ملے گی نیا گھر نئی دکان نیا مکان اسی بنا لیے اس دے اندر قرآن مجید پڑھیے تو برکت آ سکتی تے اسے قرآن مجید نوں پڑھن دے نال اساڈے اپنے اندر کیوں نہیں برکت آ جاتی ایک بزرگاں کو ایک بندہ گیا نا تو جا کے کہنے لگا کہ حضور کوئی نصیحت فرماؤ پنجابی سمجھ آنی بیٹا بالکل خاموش بیٹھے ہوئے اس کو میں کو پتہ نہیں نہ سمجھ آنی ہوگا شاید بندہ کہنے لگا میں نے کوئی نصیحت فرماؤ آپ نے فرمایا اچھا چلو کر دینے ہیں یہ دسو کوئی جڑا برتن ہوندا اس نوں زیادہ صاف اندروں کیتا جاندا یا باہروں گل توجہ طلب کوئی جڑا برتن ہوندا کھان پین دا اس نوں زیادہ صاف اندروں کیتا جاندا یا باہروں عرض کرنے لگا حضور اندروں صاف کیتا جاندا فرمایا بس پھر یہ نصیحت سبحان اللہ آکھن لگا ماں سمجھ نہیں ہے فرمایا جلیا اس گلہ سمجھ کے جتنا اندر صاف ہو سی اللہ رسول نے محبت اتنی زیادہ اندر موجود ہو سبحان اللہ تے جے کدے گندے برتن دے اندر پکا ہویا کھانا میں تے تسی نہ کھانے تے اللہ اور اس نے رسول نے محبت اتنی عام چیز نہیں یا ساڑھے دل نے اندر دنیا نے محبت موجود ہوئے دنیا نے اندر رہنے والے لوگوں نے محبت موجود ہوئے پیسے نے محبت موجود ہوئے مال و زر نے محبت موجود ہوئے عزت و رتبے نے محبت موجود ہوئے تے اللہ رسول نے محبت بھی آگے داخل ہو جائے اس طرح ہو نہیں سکتا جی اگر اللہ اور اس نے رسول نے محبت اسی چاہنے ہیں اور اساڑا یہ ایمان ہوئے اور اسانو اس چیز دی ضرورت محسوس ہوئے کہ اللہ اور اس نے رسول دی محبت اساڑے دل دے اندر ہوئے اور اس دی علاوت اسی محسوس کریے اس دی مٹھاس اسی محسوس کریے تو پھر ایک طریقہ ہے کہ دل نو باقی ساری محبت آنانو پاک کر کے ساریاں محبتاں کڑ کے فقط اللہ اور اس نے رسول دی محبت طلب کرو انشاءاللہ دل منور ہو جائے اور جدو دل روشن ہو جائے نا محبت مصطفیٰ دینا حضور قبلہ امیر المجاہدین رحمت اللہ تعالیٰ علیہ ایک کوئی جملہ آپ اکثر ارشاد فرمانے سن حضور دے نال محبت کرنی تے اننے واہ محبت کرنی اور اس محبت دا اظہار جڑے اب آپ حاضری واسطے گئے نے اور شریف تے انہوں نے اردو ویکھ لیا جنہوں نے نہیں ویکھیا سوشل میڈیا تے موجود ہے تسی ویکھ لو کہ آج چوتھا سالانہ عرس گزر گیا ہے لیکن ہر آن والے عرس تے رونق پہلے نالوں زیادہ لوگ جا کے روٹا دے ستے ہوئے نے اپنا خرچ کر کے جا رہے ہیں گل کی گل فقط ہے انہاں اپنی گل نہیں کی تھی اللہ اور اس کے رسول دی گل کی اللہ اور اس کے رسول دی محبت دا درس دیتا اور پھر بزرگ فرماندے نے کہ جس بندے دی زندگی فذکرونی اذکرکم دا مظہر بن جائے نا فذکرونی دا اللہ دے ذکر دا پھر اس دے مرن تو بعد اللہ کریم اذکرکم دا پورا اس تے اطلاق فرما دیندہ ہے اذکرکم دے حکم دا کہ جس طرح اس نے ساری زندگی اللہ اور اس دے رسول دا ذکر کیتا اس دے مرن تو بعد سارے لوگ اس دا ذکر کرنا شروع کر دیں تو حضرات گرامی حضور کریم علیہ الصلوۃ والتسلیم دی محبت حاصل کرن دا ایک کوئی طریقہ ہے کہ دل دے اندروں اور دنیا و مافیا دنیا اور اس کے اندر جو کچھ ہے میں تے تسی ایک کنال یا 4 کنال یا مختصر ٹکڑے دے مالک ہو کے اسی بندے نہیں نہ بن دے تھوڑی جی مال و دولت ساڈے کول آ جائے تے اسی انسانیت تو باہر ہو جاندے ہیں آپ جو باہر ہو جاندے ہیں ارشاد ربانی حدیث قدسی فرمایا دنیا اور اس کے اندر جو کچھ ہے اللہ کریم نے ارشاد فرمایا اگر اس دی قدر و قیمت میری نظر دے اندر ایک مچھر دے پر برابر بھی ہوئے میں کسی کافر کو ایک گھٹ پانی بھی نہ دے پھر تسی آپ تصور کر لو کہ دنیا دی حیثیت اللہ کریم دی بارگاہ دے اندر کتنی ہے جس دے پیچھے اسی ساری زندگی دوڑ رہے ہیں اپنا صحت بھی گوا دیندے ہیں اپنی عزت بھی گوا دیندے ہیں اپنی اولاد دے واسطے بھی سکھ نہیں تلاش کرتے سب کچھ دنیا حاصل کرنے دے واسطے اسی لگا دیندے ہیں لیکن مرن دی دیر ہے جسم دے کپڑے بھی اتار لیندے ہیں ہاتھ تے اندروں گھڑی بھی تے اگر انگلے انگوٹھی ہوئے تے ہو بھی جیب وچ پیسے ہون تے ہو بھی سب کچھ اتار کے ان سلے 2 چادراں پہنا کے 3 چادراں پہنا کے دفن کر دیندے نے او سکندر اعظم کے بارے مشہور ہے کہ اودی جدوں موت دا وقت قریب آیا نا تو اس نے آکھیا میرے ہاتھ کفن چوں باہر رکھنے نے
لوگوں نے پوچھا یہ کیوں شریعت کا حکم تے نہیں ہو؟ کہنے لگا اس واسطے کہ لوگ ویکھ لین کہ سکندر جس نے ساری دنیا تے حکومت کی تھی خالی ہاتھ گیا، نال کچھ بھی نہیں لے کے گیا۔ تو یار جی اگر ساڈے آباء و اجداد نال نہیں نہ کچھ لے کے گئے تو میں تو تساں بھی کچھ بھی نہیں لے کے جانا، خالی ہاتھ جانا ہے۔ تو پھر خالی ہاتھ جا کے جس گھر جانا ہے نا اس گھر دی تیاری اس دنیا کے اندر کرنا ضروری ہے۔ اگلی آیت مقدسہ فرمایا وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، اور جب سمندر بہا دیے، یعنی فی الحال تے سمندر کنارے دے اندر مقید نہیں، ایک مخصوص رستہ انہوں نے ملیا ہے اس سے چل رہے ہیں، تے جے اگر رستے تو نکل کے سیلاب کی صورت ہون اختیار کر لیں تے جڑے نزدیک رہن والے لوگ ہوندے نے انہاں دی کی حالت ہوندی؟ سارے دے سامنے اگر تیز بارش ہو جائے اور ساڈا گھر پانی دے بہاؤ تے ہوے تو پھر ساڈی کی حالت ہوندی؟ تو ارشاد حدیث مقدسہ دے اندر اس آیت مقدسہ دی تفسیر دے اندر کہ قرب قیامت دے اندر زمین نو ہموار کر دیتا جائے گا۔ تو جدو زمین ہموار ہو جائے گی تے پانی دا جدھر رخ آوے گا ادھر چل پوے گا، پھر ساڈا کی عالم ہوے گا؟ ساڈے کول کوئی بچن دریا ہوے گی؟ جس طرح وہ نوح علیہ السلام دے بیٹے نے کہا سی کہ ٹھیک ہے آن دیو پانی نو میں پہاڑاں تے چڑھ جاواں گا، لیکن جدو اللہ دا عذاب آ جائے، اللہ دا حکم آ جائے تے پھر پہاڑ بھی بندے نو بچا سکدے۔ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، اور جب قبریں کھودی جائیں کہ قرب قیامت قبراں پھٹ جان گیا، مخلوقات قبراں چو باہر آ جائے گی۔ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، ہر جان لے گی جو اس نے آگے بھیجا اور جو پیچھے۔ اگر اسی آج ذرا اپ ٹو ڈیٹ ہو گئے ہیں، تھوڑے جائے جدید ہو گئے ہیں اور اساں یہ سمجھے بھئی اسلام تو دور جا کے ساڑی کامیابی ہے، جبکہ اگر اسلام دی تعلیمات اسی پڑھیے نا، بزرگاں کو بیٹھیے تے بزرگ ارشاد فرماتے ہیں جو رات ہوئے نا اکلے ہو تے چارپائی تے بیٹھ کے اپنا محاسبہ کیتے کرو۔ کیا کیتے کرو؟ کدے کیتے نے محاسبہ؟ چلو کدے نہیں کیتے نا آج کر لینا۔ رات نو بیٹھ کے نا الگ، صبح جاگ دن تو لے کے تے رات جسے لے تسی بیٹھے ہو اس وقت تک سارے وقت دا حساب لگا کے توجہ اس عمر سے کرنی ہے کہ میں کتنے او کم کیتے نہیں اس وقت دے اندر جنہ تے اللہ اور اس دا رسول راضی ہے، اور کتنے او کم کیتے نہیں جنہ تے اللہ اور اس دا رسول۔ سارا آئینہ سامنے آ جاوے گا، سمجھ آ جاوے گی کتنا وقت اسی اپنے واسطے بہتر بنایا اور کتنا وقت اصل فضول ضائع کر دیتا ہے۔ اچھا مال و دولت دے بارے، مال و دولت جمع کرنا کوئی بری گل نہیں، لیکن اگر اس کو جمع کیتا جائے دنیا دی خاطر، دنیا دے مقاصد دی خاطر جمع کیتا جائے تو پھر مال و متاع انسان دے واسطے وبال ہے، اور اگر جمع کیتا جائے اللہ رسول دی راہ دے اندر خرچ کرن دی خاطر، دین اسلام دی خاطر، پھر وہ مال بھی انسان نو فائدہ دیندا ہے۔ اسی مال و دولت اکٹھا کردے ہیں، اکٹھا کر کے مر جاندے ہیں، ساڈے ختم کل جمعرات اور ختم چیلم تک دے ساڈے تے خرچ کیتا جائے گا، اس تو بعد کوئی پتہ نہیں ہے ساڈے اولاد اللہ تعالیٰ تے اس نے کدھر خرچ کرے گی اور کچھ ساڈے کو ہوے گی۔ اچھا ایک اور چیز کہ آج کل اساں مستقبل دی بڑی پریشانی ہے۔ کیا جی حضرت اسی طرح ہونا ہر بندے دی زبان تے کہ مستقبل بہتر بن جائے، مستقبل کس میں کیا جاندہ آن آلے وقت میں۔ اچھا تے اے جڑی قبر ہے اس نے کڑے کھاتے پایا ہے، وہ مستقبل نہیں۔ اچھا پھر ایک گل ساڈے ذہناں دے اندر بیٹھ گئی بچیاں دا مستقبل بنا لگے۔ حضرت گرامی بچیاں دا مستقبل میرے تواڈے ذمہ نہیں، او انہاں نو پیدا کرن والا جانے تے او جانن جس نے انہاں نو دنیا دے اندر بھیجا ہے نا، انہاں دے رہن سہن دا، انہاں دے کھان پین دا انتظام اس دے ذمہ میں، میرے تواڈے ذمہ نہیں۔ مینوں تے تانوں اپنے مستقبل دی خبر پریشانی ہونی چاہیے کہ او مستقبل ساڈا قبر ہے۔ اسی نہ اس نو ماضی چ پایا ہے، نہ اس نو حال چ پایا ہے، نہ مستقبل چ پایا ہے۔ تے جدوں اچانک موت آ جاوے گی نا پھر پتہ چلے گا کہ اچھا ساڑھا مستقبل تیز۔ تو آؤ غنیمت جان مل بیٹھنے کو، کیونکہ جدائی کی گھڑی سر پہ کھڑی ہے۔ آئی تسی نہیں سن دے خیری میرا بندہ تو گھر تو نکلے آگے جا کے ایکسیڈنٹ ہو گیا، فوت ہو گیا، اے بندہ جا رہے اسی دھماکہ ہو گیا، فوت ہو گیا۔ اے چند دن پہلے تو سپارہ جنار دے اندر چند دن پہلے جڑا ظلم ہویا نہیں سنیا، یا غزہ اور فلسطین دے اندر جڑا ظلم ہو رہا ہے،
میں تے حیران و پریشان ہاں اساں مسلماناں تو کہ اسی کس طرح دے مسلمان ہاں کہ ساڈے بھائی دن راتی کٹ رہے نے اور انہاں دے خون ساڈے سامنے ساڈی آنکھیاں دے سامنے موجود نے اسی پھر بھی اپنی عیاشی دے اندر مگن ہاں سرور کائنات صلی اللہ تعالی علیہ وسلم دا ارشاد گرامی ہے مسلمان جس میں واحد ایمان نے کلہم مسلمان جس میں واحد دی طرح نے جسم دے کسی ایک عضو نوں تکلیف ہوئے سارا جسم بے قرار ہو جاتا ہے ایک سال تو تے عرصہ ہو گیا مسلمان کٹ مر رہے نے اسی اپنے للیاں دے اندر مشغول اپنے معاملات دے اندر مصروف اسانو وقت ہی کوئی نہیں صرف گل کرن واسطے بھی اور اے جڑے ساڈے سراں تے مسلط نے ہجڑے قسم دے لوگ جنہاں نو صرف اپنی کرسی بچان دے نال غرض ہے اور اج بڑے لوگ پریشان نے نا کہ لوگوں کو گرفتار کیتا جا رہا ہے یہ ہو رہا ہے وہ ہو رہا ہے مکافات عمل ہے کچھ بھی نہیں اے فقط ایک اللہ دے ولی دی بددعا ہے جڑی انہوں نے کیتی سی یا اللہ نے سارے نو گن لے تے سارے نو کلیاں کلیاں کر کے ذلیل کر کے ماری اور اج بھی اگر کسی نو شک ہے انہوں نے ایک گل فرمائی سی انہوں نے کہا سی تو ساڈا راستہ نہیں روکیا اللہ دے دین دا راستہ تساں رکھیا ہے اور دین اپنی پاور رکھدا ہے اور جے اگر آج بھی سانو نہیں نہ سمجھ آندی کہ دین اپنی پاور رکھتا ہے یا نہیں تو پھر ساڈے واسطے شاید کوئی آسمان تو ہدایت کا نیا طریقہ اترے گا حضرت گرامی قدر یہ 5 سال نہیں گزرے او قبلہ امیر المجاہدین نے جملہ ارشاد فرمایا سی فرماندے سن اسی برداشت کر گئے اور برداشت فقط اللہ اور اس کے رسول دی ذات دی خاطر کیتا ہے کیونکہ ساڈا اپنا مقصد کوئی نہیں سی یار مانو دسو اے علماء کرام اے تحریک دے ساتھی چمکدے ہوئے چہرے انہاں جو کوئی سانو دہشت گرد نظر آندا کیوں جی تساں 788 بھی لگائے دہشت گردی دے دفعات بھی لگائے جیلاں دی اندر بھی لوگاں نو بھیجیا تساں گولیاں بھی چلائیاں شیلنگ بھی کیتی سب کچھ کیتا ساڈا ایک کوئی مطالبہ سی حضور دا دین تخت تے آنا چاہیے اور یہ گل ہمیشہ واسطے یاد رکھو دین اپنی پاور رکھتا ہے اور دین تخت تے آوے گا انشاءاللہ تعالی اور جس نے بھی دین دے نال ٹکر لئیے نا یار جی اگر ابو جال جیسے لوگ نہیں نہ بچ سکے تو اے آج اس دی اولاداں کسے اس کھاتے چاہیے نہیں اس واسطے ہمیشہ واسطے یاد رکھنا کدے بھی دین نال ٹکر جی اگر اللہ توفیق نہ دے وے سائیڈ دے ہو کے بہ جانا بے شک لیکن دین نال ٹکر نہ لینا اس واسطے بھائی عزت مال و دولت کرسی منصب و جان نہیں مندی وللہ العزت ولرسولہ وللمومنین عزت اللہ واسطے اللہ دے رسول واسطے اور ایمان والے واسطے منافقہ واسطے عزت کوئی نہیں جی اگر آج بھی اسانو نہیں سمجھ آندی تو پھر اسی ہدایت ہی طلب کرنی چاہیے کہ یا اللہ اسانو ہدایت عطا فرما دے یا اسانو سچ تے جھوٹ نظر آ جائے تو حضرات گرامی قدر دین اسانو رستہ دسیا اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین آل بیت اعظام انہوں نے تے کدے نہیں سی کیا کہ حضور ساڈے باغ پکے ہوئے نے ساڈے باغاں دے پھل تیار نے ساڈے مستقبل دا کی بنے گا ساڈیاں فصلاں تیار نے یا رسول اللہ تسی اسانو جنگ تے لے کے جا رہے ہو ساڈی اولاد دا کی بنے گا ساڈے گھر والیاں دا کی بنے گا حضور نے ارشاد فرمایا جنگ تے چلیے صحابہ نے کہا یا رسول اللہ چلیے سرکار نے تو ارشاد فرمایا صحابہ اس طرف اور جنگ تے جانا ہے صحابہ نے کہا یا رسول اللہ چلیے اسی حاضر آمنا وصدقنا یا رسول اللہ اسی حاضر اور کدے کسی گل تے پیچ تاب نہیں کھادا کسی پریشانی دا اظہار نہیں کیتا بلکہ جو بھی گل حضور نے کیتی نا صحابہ کرام نے من لئی اور جڑا گل من لوے نا اللہ اور اس کے رسول دی او کدے ناکام ہو سکدا ایک بندہ سی نا سفر تے جان لگا تے جاندے ہو یا رستے تے نا جان تو پہلے اپنی بیگم نے بلایا تے بلا کے بٹھایا چونکہ میری ماں بہناں بھی سن رہی نے انہاں واسطے بھی ایک نصیحت اور ایک گل میں سنا دینا کہ اس نے اپنی بیگم نے بٹھایا بٹھا کے تے کہنے لگا کہ میں سفر تے جا رہا ہوں تے تو کوشش کرنی ہے کہ میرے گھر والے میرے والدین احباب دے نال تو اس طرح دا برتاؤ رکھنا ہے کہ میں کوئی گلہ نہ لگے اس نے کیا ٹھیک ہے انشاءاللہ گلہ نہیں ملے گا وہ چلا گیا واپس مڑ کے آیا تے آ کے تے آلے وال پچھیا سارے کو ملاقات کی تے سارے نے آکھا کہ تیری بیگم نے بڑا اچھا برتاؤ ساڈے نال کیتا ہے والدین نے بھی رشتہ داراں نے بھی عزیز و اقارب نے سارے نے ایک کو گل کی تھی کہ تیری بیگم نے تیری گھر والی نے بڑا اچھا برتاؤ ساڈے نال کیتا ہے اس نے جا کے نا تے اس کی تعریف سنی خوش ہویا تے جا کے تے اس کا شکریہ بھی ادا کیتا تے کہنے لگا کہ میں تیرے تے بڑا خوش ہوں کیونکہ سارے تیرے تے خوش نے اور راضی نے اس سے گل کی تھی
اس دی بیگم نے، اس دی گھر والی نے اس نے جواب دیتا، وہ کہنے لگی کہ میں انہوں نے نہیں ویکھیا، میں تیرا منہ ویکھیا۔ تے کسی شاعر نے نا اس دی بڑی بہترین ترجمانی کی تھی اپنے الفاظ دے اندر کہ وہ جڑی خاتون سی نا اس دی گھر والی سی، اس نے گل کی تھی، آکھن لگی سارے گھر دی بنی رہی میں گولیاں تیرے واسطے۔ گولی کیا جاندہ ہے ملازمان و خادمان، بھئی میں اگر سارے گھر دی خدمت کیتی ہے نا، سارے تیرے رشتہ داران دی، تیرے عزیز و قریب دی، تے فقط تیری خاطر کیتی ہے۔ سارے گھر دی بنی رہی میں گولیاں تیرے واسطے، تے کسے اگے اچھا نہیں میں بولیاں۔ اسی بھی سرکار دی بارگاہ میں ہاتھ جوڑ کے اتنا ہی عرض کرنے ہیں کہ یا رسول اللہ، یا حبیب اللہ، صحابہ کرام نے تے ساڈے سر دے تاج، اہل بیت اعظام نے تے ساڈے سر دے تاج، آپ دی امت دے اولیاء نے، صلحاء نے، شہداء نے ساڈے سر دے تاج۔ یا رسول اللہ، اسی انہاں نوں نہیں ویکھنا، اسی تو سانوں ویکھ رہے ہیں۔ وہ اسی شیر سرکار کو سامنے رکھ کے عرض کرنے ہیں کہ سارے گھر دی بنی رہی میں گولیاں تیرے واسطے۔ یا رسول اللہ، جیڑی بھی تو ساڑھی نسبت آ گئی ہے، اگر تو ساڑھی گلیاں کے اندر پھرن والے کتے دی گل بھی آ گئی ہے، کسے اگے اچھا نہیں میں بولیاں۔ اللہ کریم جی ذات مندی توفیق عطا فرمائے۔ اچھا فرمایا بھئی اس وقت جو کچھ تساں نے آگے بھیجیا اور جو کچھ پیچھے چھوڑیا، وہ سارا تو ساڑھے سامنے آ جائے انشاءاللہ تعالیٰ۔ جو مقررہ وقت منتظمین نے ارشاد فرمایا اس سے دعا ہو جائے۔ اگلی آیت مقدس فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ فرمایا اے آدمی، تجھے کس چیز نے فریب دیا اپنے کرم والے رب سے؟ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، کہ او کریم رب، او نعت خان ساتھی پڑھ رہے سن کہ وہ رزق بھی دیندہ ہے اور عیب بھی۔ اسی طرح میرے عیب مینوں پتہ نہیں، باقی سارے انہوں میں نہیں کہندہ، لیکن ہر بندہ گناہگار ہے۔ اپنے گریبان دے اندر اسی جان کے ویکھ لگئے جی، اگر ساڑے عیب جنہ لوگاں دے سامنے اسی سفید پوش بن کے نکل دے ہیں، انہاں دے سامنے کدے ساڑے عیب آ جائے اسی نظر اٹھان دے قابل ہاں سے، تے پھر اس کریم رب دا اسی شکر کیوں نہ ادا کریے کہ اس دا رزق کھا کے، اس دی زمین تے رہ کے، اس دا دتا ہویا استعمال کر کے، اس دی نافرمانی دے اندر زندگی گزار رہے ہیں، پھر بھی وہ رب ساڑے عیب ظاہر نہیں کردا، بلکہ اپنے محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم دے صدقے نال ساڑی ستر پوشی کردا ہے، ساڑے عیباں نوں کج دیندا ہے۔ تو حضرات گرامی قدر، آؤ آج اس رب دا شکر ادا کر لو جے نہیں تے قرآن پکار کے کہہ رہے ہیں یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اس کریم رب دی طرفوں تو سانوں کس چیز نے بے غم کر دیتا ہے کہ اس رب دا کھا کے بھی تسی پریشان نہیں ہوندے کہ اسی نافرمانی کر رہے ہیں۔ یار والدین دی بندہ 2 دن گل نہ مننے تے او کھان واسطے روٹی نہیں دین دے، تے او رب سانو 70 سال تک نافرمانیاں دے باوجود کھان واسطے دیندا ہے، تے جے اگر اسی اس دے فرما بردار بن جائیے تے پھر جے اگر اس دے حکم من لگیے تے پھر ساڑے کو سارے کماں واسطے وقت ہے، نماز واسطے وقت کوئی نہیں، سارے کماں واسطے ساڑے کو وقت ہے، سرور کائنات دی بارگاہ عالی دے اندر درود و سلام عرض کرنے واسطے وقت کوئی نہیں، سارے کماں واسطے ساڑے کو وقت ہے، دعا دے واسطے ساڑے کو وقت کوئی نہیں۔ امام صاحب نے سلام دے رہے ہیں، السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، حدیثہ پھٹ کے ہو جا رہی، کیوں تسی نماز پڑھ کے کوئی اللہ تعالیٰ دے احسان کیتا ہے؟ اے جڑی گل ہے نا بھئی دعا دی کوئی ضرورت کوئی نہیں، ارشاد حدیث کے اندر فرمایا الدعاء مخ العبادہ، کما قال دعا عبادت دا مغز ہے۔ اسی نماز پڑھ کے کوئی احسان نہیں کر دے اللہ رسول دی ذات تے، اسی اپنا فرض ادا کر دے، فرض ادا کرنے تو بعد عاجزی دے نال دعا کرنی چاہیے۔ میں نے حضرت کی گل بڑی پسند آئی، نماز جنازہ دے دن انہوں نے سختی نال ارشاد فرمایا سارے حضرات سرانو کج لگو، اسی مذاق بنا لیا ہے۔ اچھا میں نے دسو سانو کسی عدالت دے اندر، کسی محکمے دے اندر، کسی افسر دے سامنے جانا پڑے ویل جائے نا کہ اسی پہلے اپنا سایہ تلاش کر دے ہیں، سر دا سایہ تلاش کر دے ہیں، بے ساڑے پیچھے کسی دا ہاتھ ہوئے، ساڑے دے کوئی جان والا ہوئے، کوئی سانو دسن
والا ہوئے کوئی ہاتھ رکھا سر تے ہوئے یار اسی ادب و احترام اتنا کریے عدالتاں دا دنیا دے قانون دا اللہ رسول دی بارگاہ دی گل آوے جس طرح ساڑا دل چاہے جا کے کھڑے ہو جائیے کیوں اسلام اتنا یتیم ہے کیا اسلام نے سانو کوئی تعلیمات نہیں دیتی ایسا کجنا کوئی عادت رواج تے نہیں اس واسطے کہ اسی پابندہ شریعت دے اور شریعت اساڑی طبیعت دے مطابق نہیں ہونی چاہیے بلکہ اساڑی طبیعت شریعت دے تابع اور مطابق ہونی چاہیے تو ارشاد فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم چلو ایک دو آیاتیں ہمارا صلاۃ ادا کرنا فرمایا کہ تساں کس چیز نے اس کریم رب نے کڑو بے غم کر دیتا کہ تسی اس نے اتنے کرم نے باوجود ٹھیک جی ٹھیک کیڑا رب کیڑا کریم رب فرمایا الذی خلقک فسواک فعدلک وہ رب جس نے تجھے پیدا کیا پھر ٹھیک بنایا پھر ہموار فرمایا فی ای صورت ما شاء رکبک جس صورت میں چاہا تجھے ترکیب دیا جی اگر اللہ کریم کی ذات اساڑی ایک اکھ لے لوے تے اساڑا کوئی زور ہے جیسے واپس لوی کیوں جی اساں ٹھیک ٹھاک اللہ کریم نے بنایا اساں نہیں ایک اکھ جے بجائے تھے سامنے دے سجے پاسے ہو جائے وہ تو قادر ہے نا کر سکنا نہ ہو تو کیا اسی برداشت کر سکنے اس طرح یا اسی کوئی زور لا سکنے بھی نہیں ایسا نہیں آنکھ اس طرح ہی ہونی چاہیے تو پھر کیا اسا اس کریم رب نے شکر نہیں ادا کرنا چاہیے ہر گھڑی شکر ادا کرنا چاہیے بلکہ بزرگان دین ارشاد فرمانے کہ تو ساڑی سانس اندر جاوے تا بھی الحمدللہ باہر آوے پھر بھی الحمدللہ جے تو سمجھ لگو تا بھی الحمدللہ جے جاگو تا بھی الحمدللہ اس واسطے کہ مولا تیرا شکر ہے اسی اس قابل بالکل بھی نہیں ساڑھے اعمال بھی اس قابل نہیں لیکن تو سرکار کریم علیہ الصلوۃ والتسلیم دا صدقہ ساڑھے تے کرم فرمایا تیرے لکھ کروڑ احسان تو حضرت گرامی قدر جیڑی زندگی غفلت دے اندر جہالت دے اندر گزر چکی ہوتے گزر چکی جیڑی زندگی باقی ہے آؤ اللہ اور اس دے رسول نو راضی کر لگی اور اللہ اور اس دے رسول نو راضی کرن کا بڑا آسان طریقہ ہے جنہ گلنا دا اللہ رسول حکم دے وے من لو جنہ تو منع کرے ہو نہ تو رک جاؤ اللہ بھی راضی ہو جائے گا اس کا رسول بھی راضی ہو جائے گا ایک گل آخری کہ ایصال ثواب ہے جو اہتمام کیتا گیا ہے سرور کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم تو لے کے صحابہ کرام تابعین تبع تابعین ائمہ کرام سلف صالحین سارے دا طریقہ کار ہے اور اساڑا ایمان ہے کہ اسی جو کچھ بھی پڑھ کے اللہ اور اس کے رسول کی رضا دی خاطر ایک گل ہمیشہ سے یاد ذہن وچ رکھو جدوں بھی کسی نماز جنازہ تے جاؤ کسی دے کول دعا دے واسطے جاؤ کسی محفل وچ جاؤ کسی نو موت تکان نہیں جانا اللہ اور اس کے رسول کی رضا دی خاطر جاؤ اجر بھی وہ ذات دے گی تو سانو بھی فائدہ ہوئے گا جس دے واسطے جاؤ گے اس کو بھی فائدہ ہوئے گا تو اساڑا یہ عقیدہ اور ایمان ہے کہ بندہ جدوں بھی کوئی دعا کردا ہے اللہ کریم دی ذات قبر والے نو اس دا اجر قبر دے اندر عطا فرماندا ہے اور میرے کریم آقا نے ارشاد فرمایا المیت کا غریق الماء کہ میت پانی دے اندر ڈبن والے دی طرح ہوندی ہے کہ جس طرح وہ ڈب رہا ہوے اس کو چھوٹا جہا تنکا نظر آوے جو سمجھدا ہے میرے واسطے پہاڑ دی مانے دے مینوں اس دا سہارا مل جائے گا میں پار لگ جاواں گا اسی طرح تو ساڈی دعا اس نو قبر دے اندر راہ دا باعث بن دی ہے اللہ کریم دی ذات مینوں تے تسانو تا دم آخر عزت و ناموس مصطفیٰ تے پیراداری دی توفیق عطا فرمائے اور سرور کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی تعلیمات دے مطابق اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے وما علینا الا